اج اسی 31 کتبے دے کوٹ چو اکٹھے ہویا نواسہ رسول جگر گوشہ بطول نور دیدہ علی المرتضیٰ برادری اصغر شہزادہ امام حسن مجتبی راکب دوش مصطفیٰ نواب کربلا حضرت آقا امام حسین آپ اور آپ دے وفادار ساتھیوں اسلامی پیش کرنے واسطے انتہائی خوبصورت پروگرام قاری محمد قمر رضا اتاری صاحب نے ترتیب دیتا ہے. انہاں دی ٹیم نے پنڈ والیاں نے اللہ صدقہ زہرا دی جوڑی دا انہاں دیاں ساریاں دیاں کاوشاں قبول فرمائے. اصل خطاب تے پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی آپ دا ہونا ہے. آپ قریب پہنچ گئے نے تسا ہن جب تک شاہ صاحب نہیں آندے تسا ذرا توجہ فرمانی ہے. اصل خطاب پیران دا ہے اور میں انہاں دی خطاب سننے واسطے حاضر خدمت ہوئے ہیں. دوستانو جی وقار اسی آل سنتا شکر ہے رب نے سن سنی بنایا. بھائیا شکر ہے علماء بیٹھیں علماء دا جب میں غفیر ہے ان علماء میں نے کی سننا ہے علماء جان دیں انہوں نے محبت ہے وہ بیٹھیں. دوستانو جی وقار میں موڑ پہ عرض کردہ شکر ہے رب نے اٹوپی والے او فقیر آدمی میرے وال توجہ شکر ہے رب نے سن سنی بنایا ہے. کیوں سنیوں ہے حضور دی ہر نسبت دا حیا کردہ ہے. او حضور دیال ہوئے سنی تم یہ جا کر دے او محمد مصطفیٰ دے اصحاب ہون سنی تم یہ جا کر دے حضور دے امونیاں تے کملی جاوے. اللہ فرماندہ یا ایوہ المزمبل یا ایوہ المدثر کم فانزیر وربک فکبر وسیابک فتاہر. اللہ فرماندہ محبوبہ میں نے اس چادر دی قسم ہے یا اللہ نبی دے امونیاں تے جڑی چادر آئیے او سونے دی فرمایا سونے دی نہیں ہے کپڑے دی لیکن نبی دی کنیاں تے آئیے او سنی مسلمان جے نبی دی موڑیاں تے کملی آوے تا کملی اچھیا او جدیاں موڑیاں تے حسن تے حسین جھوٹے لن اللہ جانے حسن کے ڈب لامبو بیگا حسین کے ڈب. بھائیہ موڑ مسئلہ سمجھ جے نبی دیاں موڑیاں تے کملی آوے تا کملی اچھیا جے نبی دیاں موڑیاں تے چادر آوے تا چادر اچھئے او جدیاں موڑیاں تے کملی یارا ترائے میل جھوٹے لیندہ رہا اللہ جانے نبی دا یار ابو بکر صدیق کے ڈاؤچا. ہم آل سنت ہیں ہم آل سنت ہیں منیاں حکیاں تبہ کے داریاں تبہ کے حکین سوٹا مار کے عبدل اور مولوی بڑے ڈاڈل مولوی بڑے کبڑے مکہ پاپا فتحہ کی ہوئی نہیں جی آل تا سردار ہوئے آل تا سردار ہوئے صحابان بھی انہا ناڑی چاہے ہوئے اسلامی بھائیات دن جنتی جنتی ابو بکر بھی جنتی عمر بھی جنتی عثمان بھی جنتی فلاں بھی جنتی لو جی او تے سردار ہوئے اے مڑکمی ہوئے اگو باب متلی دا باغ بھی بال وکا ہوئے او بھی سوٹا مار کے آدھا ہاں مڑ پھتیا گل تین جی میں آج گل کہنا چاہنا ہے او بھائیا محمد مصطفیٰ دے دوترے بھی اچھے حسن پاک بھی اچھے بے شک حسین پاک بھی اچھے بے شک محسن پاک بھی اچھے بے شک جناب مولا علی بھی اچھے بے شک سیدہ زہرا دی شان بھی بلندے او میں کیا نبی دے دوترے بھی اچھے نے مننا پوسی نبی دے جماعی بھی اچھے نے سنیات دے بے شک نبی دے نواسے بھی اچھے نبی دے جماعی بھی اچھے او بھائیہ سنیات دے محمد دے سارے بھی اچھے جنہ کو مصطفیٰ دھیاں لئیاں نے او بھی اچھے جنہ مصطفیٰ رشتے دیتے نے او بھی اچھے او ابو بکر صدیق صرف نبی دا صحابی نو سان یسنین یزہما فی الغار اذ یقول لصاحبہی لا تحزن ان اللہ معنا والذی جاک بالصدق والذی جا بالصدق وصدق بہی اولئک هم المتقون. پکی روٹی نہیں پڑھتا پیا ہیلانگا نہیں پڑھتا پیا مرزا صاحبہ نہیں پڑھتا پیا بوٹا گجراتی نہیں پڑھتا پیا آئی تو آواز آئی نہیں پڑھتا پیا آئی تو آواز نہیں آئی نہیں پڑھتا پیا قرآن پیا پڑھتا ہے محمد دا فرمان پیا پڑھتا ہے. او بھائی ابو بکر صدیق صرف نبی دا سوران صرف نبی دا صحابی نہیں ابو بکر صدیق مصطفیٰ دا سورا ہے. او میرا سونا عمر صرف نبی دا صحابی نہیں صرف نبی دا خلیفہ نہیں حفصہ دا ابو جناب عمر محمد دا سورا ہے. او عثمان غنی صرف نبی دا دورہ جمائی نہیں عثمان نان کیالا بھی نبی نال رڑ دئی داد کیالا بھی مٹھے محمد نال رڑ دئی.
ہم اہل سنت ہے میں بھائی پیڑی پہ پڑھدا ہے جے پیڑی میراثی پڑھن محمد صحیح آیا ٹبیاں دی جٹ دانے دن دن میں اصحاب محمد دی آل محمد دی شاہ صاحب دی ان تک پیڑی پہ پڑھدا ہے عثمان دا نالے ہے پنوی پیڑیو عثمان بن عفان عثمان بن عفان بن عاص بن امیہ بن شمس بن عبد مناف پنوی پیڑیو عثمان غنی دا مدینے راڑ ویندن یو چاچا بول میں پیا پیڑی پڑھدا ہے بندیا دنجی ابا تے چنگا ہا اتنی ماں نائی پوری ٹھیک دارے وچ حکا تا نہیں پیا بکھدا کمیاں ٹکر تا نہیں پیا دیتا اور عثمان پنوی پیڑیو صدقہ پائتن پاک دا مدینے آنا رڑ دی جی اماں لو پیڑی پڑھا نانکی پیڑی پڑھا عثمان دی نانی سیدنا عثمان دی نانی نا ام حکیمہ جناب عبداللہ دی بہنے جناب محمد مصطفیٰ دی پھپھی ہے اور سن جناب عبداللہ دی بہنے سرکار دی پھپھی ہے عثمان غنی دی نانیاں نا ام حکیم ہے اور مننا پوسی عثمان غنی نبی دی پھپھیری دا پتری چاچا بول سبحان اللہ میں جے پیڑی جگہ پڑھ کے لے جاما مولا علی پاک اچھا بولو مولا جیڑا علی نہیں مندہ یا اللہ منہ ساڑو ہے جیڑا علی نہیں مندہ یا اللہ سبان ساڑو ہے اکھو دب کے آمین جڑا علی نہیں مندہ اللہ کرے بٹھا بے ویس جڑا علی نہیں مندہ اللہ کرے کوڑا ہو وندے سنی تیادہ ہے سنی تیادہ علی جم منی مانا منو حضور فرما علی میرے بچوا میں علی بچوا حضور فرما جدہ میں مولا او دا علی مولا حضور فرما علی دا چہرہ تکنا این عبادت ہے حضور فرما میں علم دا شہرہ علی جو دا دروازہ ہے صدقے بنیا مولا علی دے بھائی نے نا جعفر تجھے چاہنا ہے نا جعفر ہے تیار ہے بھرجائی مولا اپنا بھائی مولا علی دے نے آپ شہید ہوئے نے آپ تے کرو سیدہ اسماء بنت یمیس بیوہ ہوئیاں نے بھرجائی مولا علی دیئے سان کتب کوٹ والیا سوڑی کتی چک والیا اصل تقریر تے شاہ صاحب دیئے اشارے کرنا چاہنا ہے بھرجائی مولا علی دیئے بھرجائی مرشد مشکل کشا دیئے اور بھرجائی حال عطا دیئے بھرجائی مولا علی دیئے بیوی جعفر تیار دیئے جتے دا جعفر تیار شہید ہوئے نے انہا دوجہ نکاح نبی دی علی دی موجودگی چ ابو بکر صدیق نہ پڑھایا کدنا نکاح پڑھایا ہے بولو بولو کدنا نکاح پڑھایا ہے دب کے بولو کدنا نکاح پڑھایا ہے ابو بکر سے تو آدھا ہے باغ فدق خود تھانا تو آدھا ہے مسلح خود تھانا تو آدھا ہے خلافت کھسیانا تو آدھا ہے کلم دوات نہ دیتا اور پہی تگالے سنیاں دا علی کمزورہ نہیں سنیاں دا علی شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار لا فتح اللہ علی لا سیفہ اللہ دلفکار علی جتھے بہ جائے آکے جتھے علی کھڑو جائے اوتھے بھی آکے بھائی بھرجائی مولا علی دیئے کتنی بھرجائی ہے اچھا بولو کتنی بھرجائی ہے تو اڈے پینڈ کڑیاں کاما وستی ہیں بسرا راجے چیم گوندڑ بھٹی موچی مسلی بھرجائی تیری ہوئے بھرجائی میری ہوئے بھرجائی سپراما دی ہوئے شریکے نہ لکھا نہیں کر دی آل محمد دشمن نال علی دی بھرجائی شادی کے میں کیتی ہے میں پیڑی غلط پڑھا میں شجرہ غلط پڑھا میرا سندانے نہیں دیندہ مولوی دی زبان ٹک دے ہم آل سنت امن آلے ہیں اسی تے سکون آلے ہیں بھرجائی مولا علی دیئے ناسمہ بنت یمیس بیوی جعفر تیار دیئے جعفر تیار شہید ہوئے انہا نکاح دوجہ ابو بکر صدیق نہ کیتا ہے ابو بکر صدیق میں چک بیٹا ہوئے نہ رکھے محمد ابو بکر صدیق دا وصالے با کمال ہویا اے دوجی مرتبہ موڑ بیوہ ہوئیاں انہا تریجہ نکاح مولا علی نہ کیتا ہے جیڑا ابو بکر صدیق میں چک پتر ہویا کچھڑ او چاہ کے مولا علی دے بیڑے آئین مولا علی کو سنو پڑھایا ہے مولا علی پرورش کیتی ہے مولا علی تربیت کیتی ہے جو کہ بندہ پوچھیا یا علی سونا علی مرشد علی آ بچہ کون ہے آ لڑکا کون ہے آ چھوڑ کون ہے فرماندیا نطفہ ابو بکر صدیق دائے پتر میں علی المرتضی اجے بھی کئی بندے نہیں بولے بولو سبحان اللہ اجے مڑ پیار نہ بولو سبحان اللہ جڑے نہیں پہ بندے بول دے اللہ کرے گھر وین تے گھرے آئیے نہ بولنا میں بڑیاں دھمکیاں دیتیاں کلمے سنن دیاں دعائے کنوت دیاں بندے نہیں چل دے ایس بد دعا تو بڑے بڑے چل دے موڑ منہ سبحان اللہ بول لو
جڑے بندہ پہ ہول دی بول اللہ کرے منجی دا ریٹ بھی ڈھے بنجے دب کے بول لو جٹاں دا لوگ ہے جٹاں دا لوگ ہے ذری معاملات دا لوگ ہے تجھا چاہنا ہے میں پیڑی پہ پڑھ دا ایک اور پیڑی پڑھا بولو سبحان اللہ میں پہ پیڑی پڑھ دا پیڑی دا ذمہ داراں بھائی ابو بکر صدیق پاک نے ابو بکر صدیق دے گھر پتر ہویا نہ رکھیا محمد کے نہ رکھیا اچھا بول کے نہ رکھیا ابو بکر صدیق نے گر پتر ہویا نہ رکھیا محمد گر پتر ہویا نہ رکھیا قاسم پتر محمد توجہ صوفی توجہ میرے وال ٹوپی والے بھائی توجہ میرے وال سجے کھبے نہیں تکڑا میں گل اگر ٹیل آ کے نہ کرا کیتے دی نہ کرا تک پھر تیرا حق بندا ہے ابو بکر صدیق دا پتر محمد دا پتر قاسم دے گر پتر نہیں جمیا پلیٹھی دی تھی جمیا نہ رکھیا سیدہ ام فروہ میں پیڑی پہ پڑھدا شیعان بھی چیلنج ہے سنین بھی چیلنج ہے بھابین بھی چیلنج ہے دیوبندین بھی پیڑی غلط ہوئے پرشت ماری پرچہ دشت گردی دا دیوی یہ پیڑی صحیح ہوئے تو مڑ مانتے جا آئے پیڑی میں پہ پڑھنا میراسی میں پہ پڑھنا ہے مولا علی دے گھر پتر جمعہ نہ رکھیا پاک حسین دے گھر پتر جمعہ نہ رکھیا امام زین العابدین امام سجاد دے گھر پتر جمعہ نہ رکھیا امام محمد باقر پتر زین العابدین دا زین العابدین پتر پاک حسین پتر میرے مرشد علی دا ہون زین العابدین مولا علی دے کاری قمر نعیم رضا تاری صاحب مولا علی دے پوترے میراسی گلے ہے بندہ گلے ہے ابو بکر صدیق دے پوترے قاسم دے بوئے تے او آدھا کیویں آیا خیر ہو بھی او سا کیا علی دے پوترے امام زین العابدین غازی کربلا گلے ہے انہاں کیا کیوں گلے ہے نہ کھجورا لینی جڑے نہیں پانی لینا جڑے نہیں گلا لینا جڑے نہیں یوں تا آپ بن دیں کیا لینا ہے انہاں کیا او ابو بکر دے پوترے قاسم تری دیو دا ساک علی دا پوترا پیا منگ دے اچھا چبو جے فدا خسیاں ہوندہ جے کھجوراں خسیاں ہوندیاں او ساک کی میں منگ دے جے مسلح ابو بکر کھتا ہوندہ او ساک کی میں منگ دے او بایا خلافت کھسی ہوندی کلم دبا دروڑا ہوندہ تے گل کی میں ہوندی جے تی علی پاک دا پوترا ساک منگ دے ابو بکر صدیق دا پوترا قاسم آد دے جی آل محمد دی جان ساڑے بوئی اتن ڈھکے تا سا اور مڑ لینا کی او سنیاں مبارک ہو بھی سبحان اللہ تو کائی نہیں آکھی او سنیاں مبارک ہو بھی میں کچڑ نہیں اچھالتا پیا میں فرقہ وریت نہیں پھیلاندہ پیا میں حقیقت پیا بیان کرنا ہے او سنیاں مبارک ہو بھی ابو بکر صدیق دی میں موڑ پیا شجرہ پڑھنا ہے ابو بکر صدیق دی پڑھ پوتری مولا علی دے پڑھ پوترے امام محمد باقر دا تا سیدہ ام فروہ دا آپا وچ نکاح ہوئی تا وچو جمینی امام جعفر صادق سنیاں مبارک ہو بھی اسی امام جعفر صادق دیاں نانکیاں دے بھی نوکراں اسا امام جعفر صادق دیاں نانکیاں دے بھی نوکراں سبحان اللہ اور اولیاء کا سبحان اللہ بول لو واہ واہ جملہ واہ تکیڑا لا دیتی اللہ صدقہ پائیں تن پاک دا تن مدینے لے جائے مدینے وٹے تا مڑ مکے جامے تا مڑ نجف اشرف جامے او دو وٹے تا بغداد جامے او دو وٹے تا بریلی جامے او دو جامے وٹے تا داتا صاحب جامے مڑ گھر سے اللہ لو ہو کے آمیں سب اللہ بول گئے اسی تا سننیاں ساڑھے تا کسا پاسی ہو بھائی جی اسا تا لسال لیندی نہیں پیڑی سن لئیے ہون عثمان غنی دی بیٹی یا حضرت عائشہ کہنا یا حضرت مولوی پاک حسین دا نا ہے سارے بولیا کہنا ہے حضرت عائشہ بیٹی ہے حضرت عثمان دی توجہ صوفی صاحب توجہ او میرے پیر بھائی نے او میرے بیٹی برانے تو ان کی مسئلہ ہے سمجھو نا گل او بھائیا بیٹی حضرت عثمان دی ہے نا عائشہ ہے او علی دا پتر چیلنج ہے جتھا علی دیاں پتران دیاں شادیاں ہوئیاں ڈھوڑ شادیاں ڈھوڑ حسن دیاں اپنا گھر والیاں ڈھوڑ حسین دے گھر والیاں او عائشہ بنت عثمان ہے بیٹی عائشہ عثمان غنی دیا پہلی شادی ہوئی جا انہوں نے امام حسن نال امام حسن شہید ہوئے دوتی انہوں نے شادی کیتی جا امام حسین نال اوہ حسن جمائی عثمان غنی دا حسین جمائی عثمان غنی دا اچھا ایتھا ایک میں بریک جیا نکتہ سمجھونا ہے بریک جیا جتھا پتریران دی کتاب وچ کنہ دی کتاب وچ بولو کتھا جتھا پتریران دی کتاب وچ عثمان غنی دی بیٹی دا نکاح سند حسین نال ہے نا
وہ تھا لکھے ہوندہ عائشہ بنت خلیفہ. کہ لکھے ہوندہ بولو بولو کہ لکھے ہوندہ ہے عائشہ بنت عثمان نہیں ہوندہ عائشہ بنت خلیفہ. یہ ساریاں پتریان یہ کتاب مت لکھی ہویا عائشہ بنت خلیفہ. اے عثمان غنی دی بیٹی ہے. شادی ہویا امام حسن نال امام حسین نال. اوے حسن تا حسین جنیا لے کے بین عثمان دے بوئے تے تو کمی آکھیں. حسن تا حسین دھوکا لے کے بین صحابہ دے بوئے تے تو کمی آکھیں. حسن تے حسین جنیا لے کے بین تو کمی آکھیں. محمد دی اپنی جن ابو بکر دے بوئے تے جاوے تو کمی آکھیں. نا محمد دے آل بھی اچھی ہے محمد دے اصحاب بھی اچھی. سبحان اللہ بولو پیار نہ بولو. تقریر مکان لگیاں تقریر مکان لگیاں شاہ صاحبان لگے. سبحان اللہ بول جی. اسی اہل بیت نو بڑا مننے ہیں. اسی اہل بیت نو اچھا بولو. اسی اہل بیت نو موڑ بولو. اسی اہل بیت نو ساڑھے کہیں سننے بھی آدھن آؤ جی وہ مندے تے باڑا. توجہ توجہ توجہ. میں لے لئی سنجائش میں شاہ لینی بڑی مہربان جی. بڑا مندے میں آکھیا بھائی پریوں مال لینے روڑا جٹاں دا پہ جاوے بھوئیں دا با بننا ہیتھا یا بننا ہیتھا مٹاں پانیاں دا پریوں مان لے لیں دے با پھتے کو مکا لینے تیرا بننا یا میرا بننا ہے. میں آکھیا پریوں مال لے جڑا آل محمد نو چوکھا مننے ہو دے مگر لاگ بس. سبحان اللہ کئی نے آکھے نیامہ آر پی گئے ہو. سبحان اللہ بھائی توجہ بھائی توجہ. علماء دی توجہ علماء دی توجہ. پریوں مال لینے جڑا اب چوکھا مننے مگر لگ جاؤں گے. پر ایک گل ہے پتریر دی آئی شادی. توجہ صوفی توجہ میرے پتریر دی آئی شادی. دوجے پتریر آکھیا میں جان سنبھال لی ہے. کیا سنبھال لی؟ نہیں نہیں میں راتا دا میل سنبھالنا ہے. چاچے آکھیا پتریا میں 200 کارڈ گلی ہوئی بندہ 250-300 ہونے ہی جان بہنی اپنا میل سامنا کتھے. انہیں ساڑھا 5 مرلے لگ گھر رہے نا کوٹھے بھی ہیں برامدہ بھی ہے ٹیلٹ بھی ہے. وہ دے وچکار میں ویڑج منجی کتلیاں. چاچا کھن لگا منیاں پچھا ترائے آؤنیاں 250 بندہ کتھو آویڑا ہے. پر منیاں جات رہے ہوں منیاں دیئے تو ساریاں اس ویڑے بچ گرمی دا موسم ہے ساؤن تے بدلو ہوئے تک تو اتھا سما کے میں لڑن. میں آکھیا آل محمد نو مان نہیں سن نہیں سکتا ہے. نہیں جی میں بھی مننا ہے. میں آکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. علی دی شجاعت دی قسم ہے حسن دی سخاوت دی قسم ہے حسین دی شہادت دی قسم ہے. تو آڈا ویڑے نکا نکا ہے نکا نکا ہے نکا نکا ہے. پوری آل بیت نو مان سکتا ہے تو نویکڑا سننے کے مان سکتا ہے. نعرے نہیں مارنے مولوی انسان نعریاں دا بھی قیمت دے بھی اچھی نسا دے سکتے. اس بھائی نعریاں دا ٹھیکہ چاہے ہویا آئے دینا سنیاں کیتا کرو. اس بھائی نعریاں دی قیمت بھی مانگ لئی سنیاں کرو نہیں بھریڑی. او بھائیہ نعرے نہیں مارنے ٹیم مختصارے. علی پاک دے پتر 18 کتنے پتر کتنے پتر نو میرے علی دے پتر ٹھاڈ کتنے پتر نو پتر 18 شہزادیاں 17. او جٹا تو اڈی بوئے میں نیندی یا پتر 2 اچھے. اوہ بیٹے بیٹی ایک ایک بیٹا مولا علی دے پتر 18 نے شہزادیاں 17 نے. 18 بچوں پتریان دیاں کتاباں ساڑیاں کتاباں 9 کربلا گئے تو 9 نہیں گئے. سبحان اللہ. اوے جڑا کربلا نہ جاوے اسا نہیں مننا. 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 میں آکھیا علی دے پتر 18 نے 9 گئے نے 9 کربلا تو اڈیاں ساڑیاں کتاباں دیاں نہیں گئے. تیری گئی تھوئی آل بیت ادھی تو چھٹی ہو گئی یا سننی آتا ہے. جڑے گئے نے انہاں بھی سلام ہے. جڑے پتر علی دے نہیں گئے انہاں بھی سلام ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. ہر صحابی نبی ہر صحابی نبی. جی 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 ماشاءاللہ مولوی صاحب 50 60 70 80 تے 90 تے اور بھی لئی ہوندن. آج تے مولوی مسیح پیسے دے وے ہوتے عثمان تا بھی ڈھول وگدا. واہ صدقہ جتے مولوی پیسے دے وے اس او ڈھول دا میں کہل نہیں متے اک بچور دی شادی تے مار لینا. ان پہ آدھا مولوی پیسے دے وے تے ڈھول وگدا. تے آدھا مولوی کنوس دن نہیں مولوی بھائی سخی ہوندنے مولوی 500 پہ دے. پر ایک گل ہے تسی چھوڑ ویک کے کریم ویک کے چنگی ٹون ٹون ویک کے بھی دے سکتے ہو. مولوی یہ نہیں دیں دے گل کوئی بندہ عقیدے دی کرے تو موڑ دیں دے.
فرق ہوتا ہے مولویوں کے دین میں جناب والا توجہ دودے پاک پڑھو سبحان اللہ بول لو ایک باری موڑ سناؤ رات دے 12 کتبے کوٹھے علی دی شان تو حسین دی اڈی میں اچھا اچھا بول جی نو جڑے گئے 99 مننے جڑے نہیں گئے 99 کیوں میں آکھیا جڑے نو نہیں گئے انہاں حسین آکھیا کوئی نہ باؤ ٹر کے آؤ حسین آکھیا میں چلے آئے انہاں مرید کرن انہاں خط لکھے نے حسین بلایا ہوندا او نہ گئے ہوندے موڑ آکھیا بالی دے پچھلے نو نہیں گئے جڑے گئے نے 99 سلام ہے جڑے علی دے گھر بیٹھے رہے نے 99 لاؤ جی مولوی حسان صاحب تقریر ہو گئی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ جیڑے 9 کربلا گئے نہیں کتنے گئے 9 کربلا گئے تو 9 دے پانی رہ جا تیل میں ہی لائی کھوتا ہوں تاسے نان پئی ہوئی ہے تو چاہنا تو دھیان میرے حال دھیان موڑ میرے حال جیڑے کربلا 9 گئے میں آکھیا 99 اللہ دی قسم سننی ہی مان سکتا اور مان نہیں کوئی اچھا اچھا بو جنے او کہ میں آکھیا 9 کربلا علی دے پتر گئے او نمے دے نمے شہید ہوئے او سنیاں نا کے نند ہے پاک حسین دا پاک غازی عباس علمدار دا میں آکھیا ای علی دے 2 پتر نے پچھلے 7 کیوں لکائے ہوئے نہیں پار تک کٹ وڈیا مننے آلیا جنے نہیں جی چوپ کرو میں آکھیا بجا آکھر لگے پتر علی دے پھرا غازی عباس دے ام البنید بچوا نا عثمان نا عثمان کربلا دا شہید ہے او میں آکھیا تائی تو کربلا آلے بھی نانو منینے نوا کربلا آلے انوی مان سکتا ہے تو نوے کلا سننے ہی مان سکتا ہے موبائل دے بھی میں بڑی مہربانی اے موبائل وچ ایک مولوی ہے دوجے پتریراں دا میں ویکھ لیو عبدالرزاق صاحب پتریر پہ آتا ہے اے پتریر دوجیاں پتریراں دا مولوی ہے آدن جی آج کل وہ تقریر بڑی کرتا ہے پیسے ڈھیر لیندا ہے تو سنی آدن جی تقریر وہ رضا ثاقب بال کرتا ہے وال رکھے ہو متھے تے بڑا وڈا محراب سو پیسے ڈھیر لیندا ہے پتریراں دا مولوی ہے جنے او تقریراں بڑیاں صحیح کردہ مکہ نہیں صحیح کردہ مکہ او کہ میرے موبائل تو تقریر ہے جس بندے تکنی ہے ورنگی کا ہی نہیں تک سکتا ہے او پیادہ مبالے ویچ نبی داکھیا بسارے ٹرو پر جنہ آج تک جھوٹ نے ماریا نبی آکھیا مبالے چو مولوی پیادہ میرے موبائل چو کلپ موجود ہے ویڈیو ہے توجہ میرے حل سجے کھبے نہ پھیری او پیادہ جی مولوی آدھا پیا پتریراں دا بڑا بڑا مولوی بنے ہویا ڈھیر پیسے لیندا ہے تے بڑیاں اصلاحی گلاں کردا ہے سنی بھی کئی چور سن دین او پیادہ نبی آکھیا مبالے واسطے نال ٹرو سارے ویندے کیوں نہیں گئے جنے نبی آکھیا جنہ جنہ آج تک کوڑ نہیں ماریا جھوٹ نہیں ماریا او سارے چلو گئے حسن تی حسین زہرا تی علی تے نبی ہان ادھا مطلب او آدھا وہ پچھلا ساریاں کوڑ مارے نے اور میں آکھیا صحابہ دی توحید بند کر اہل بیت دی توحید بند کر یہ پچھلیاں جھوٹ مارے ہیں وہاں علی دے ترے بھرا بھی ہیں وہاں حضرت عباس بھی ہیں وہاں عبداللہ بن عباس بھی ہیں وہاں عبداللہ بن جعفر مولا علی دے بطریت نئے جمائی بھی ہیں تو آتے ہیں جنہ کوڑ مارے ہیں او نہیں گئے جنہ مارے ہیں نہیں او گئے نے اور انہیں پانتان گئے نے وہ بھی اچھے تا سچے نے جڑے پچھا رہ گئے نے وہ بھی کوڑے نہیں وہ بھی سچے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق ٹائم نہیں اوئے او آدھا ہے جڑے نہیں گئے نبی آکھیا جنہ جنہ کوڑ اور قرآن پڑھ انفسنا وانفسکم قرآن پڑھو ابنانا وابناکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین او کوڑیا اتھے تے کوڑ دی گل ہوئی گی نہیں تو آدھا جڑے گئے نے او کوڑے نہیں باقی کوڑے اور میں آدھا علی دے باقی برا بھی سچے نے آل بیت بھی سچے نے صحابہ بھی سچے
मौलवी सुन के कूड़ सुन के अंधे हाथ ना चाहे करो। मौलवी ना आख्या करो 5 लाख रुपया दिता है कूड़ ना मार। आले बैत तू ही ना कर। अली दे पुत्र 9 करबला विच गए, जेड़े 9 गए उन्हां नवां दा नवें शहीद होए। एक अबू बकर अली दा पुत्र है, एक उमर अली दा पुत्र है, एक उस्मान अली दा पुत्र है। गाजी अब्बास तैयार कीता है, मेरे हुसैन आप घोड़े उत्ते उस्मान बिरान तैयार कीता है। उस्मान भी शहीद है, पुत्र अली दा है। अबू बकर भी शहीद है, पुत्र अली दा है। आ मैं आख्या करबला मनने वाले आ क्यों नहीं ना लैंदा अबू बकर दा अली दा पुत्र है, क्यों नहीं ना लैंदा उमर दा अली दा पुत्र है, क्यों नहीं ना लैंदा उस्मान दा अली दा पुत्र है। चुप कर। मैं आख्या जे अबू बकर ते उमर ते उस्मान ते गाजी अब्बास ते हुसैन सारे करबला या नवा मान सकदा है तो नवेकड़ा सुन्नी ही मान सकदा। सुभान अल्लाह बोल दब के बोल लो। असा एक काम करना, मैं मौलवी साहब ने कोल बहा लेना ते प्रोफैसर साहब तुहानू भी बहा लेना, हकीम साहब तुहानू भी बहा लेना। असा आखना कलम तुसी ले आओ, के ले आओ? पितरियां ने आखना कलम तुहाडी, दवा तुहाडी, कागज तुहाडा, बंदा लिखना तुहाडा। अली दियां पुत्रां दे नां लिखो। कोल असा बहना ऐनक मैं लाई होनी है, मेरी नज़र कम है, मैं कोल बहना है। उन्होंने आखना मैं नां लिखो, कलम उन्होंने आंदा, कागज उन्होंने आंदा, राइटर उन्होंने आंदा, उन्होंने नां च लिखने। मैं मेणा गुंदल बहना, जो उतो काम ना होया तो मैं मुड़ गोजरे बहना। मैं अली दियां उन्होंने लिखे हुए 18 पुत्रां दियां तख्तियां बनवाउणियां, मैं बनवाउणियां तख्तियां। तख्तियां बनवा के पैसे मैं टाइलां दे देने, तख्तियां दे भाई रक्षा वाले किराया मैं देना है, रेत दे पैसे मैं देने, सीमेंट दे पैसे मैं देने, जेड़ा वो टाइलां नाल लगदा है पता नहीं के लगदा है वो चिट्टा जिहा, ओहदे पैसे मैं देने, मिस्त्री मैं ले आना है। मैं कहा पैसे मेरे, रेत मेरी, रक्षा मेरा, टाइलां दा खर्चा मेरा, बुआ पितरेर दा। आय हाय बुआ पितरेर दा, बुआ पितरेर दा। उत्ता लिखीना है अबू बकर बिन अली, उत्ते लिखीना है उमर करबला दा शहीद है पुत्र अली दा है, उत्ते लिखीना है उस्मान पुत्र अली दा है, उत्ते लिखीना गाजी अब्बास, उत्ते लिखीना इमाम हुसैन। ओए अली पाक अबू बकर ते उमर ते उस्मान ना रख के दसया मैंने साहबे मुहम्मद नाल ओ वैर नहीं ना ही ता रखे ने, साद पुत्रां मारांगा, याद मुहम्मद दियां वीरां दी आ जाएगी। वाह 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 वाह। हैदरी नहीं नहीं सुनिया वाला नारा हैदरी, और नहीं है सुनिया वाला हैदरी। हैदरी यो नहीं अबू बकर सिद्दीक दी चुप करे, उमर दी चुप करे, नाले मासूम आखे, नाले आखे बैत हो गई है पिछे, ना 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 उस्मान नारा हैदरी। शाह मर्दा शेर यज़्दा कुव्वत परवरदिगार, ला फता इल्ला अली, ला सैफा इल्ला जुल्फ़कार नहीं या नारा हैदरी, ओ नहीं या नारा हैदरी। अच्छा नहीं आए सीधा टेला सुनिया नारा हैदरी। आखती ठंडक दिल दा चैन, या हसन या हुसैन, आखती ठंडक दिल दा चैन, आखती ठंडक दिल दा चैन। लो जी मैं शाहरां दे आउण तक यू टरन लऊं, कह लऊं मैं यू टरन लऊंगा। वजह वजह ओदी वजह यू टरन का मतलब होता है एंड करना, एंड करके मोड़ कटना। अगे मौलवी मोड़ कटना तो बंदे आते हैं वेखो मौलवी मोड़ कट गए, हुण एक उस कटिया साडी जान छुट गई। उदले भाई कटिया है मोड़ को ना कटिया है तो वह आदन जी यू टरन जायज़ है। मैं कहा साडी दाढ़ी है तुसा नहीं मनी ओदी मन ली है। मैं इशारा पिया करना ला किलो तकफियत इशारा की जद नहीं मौलवी बैठे ने उलमा, अकल के लिए इशारा काफ़ी है। हूँ तवज्जो मैं कह लाऊंगा बोलो यू टर्न बंदा लवे ना तो उस टांगे तो बैठे पिंडी रामनी मदरसे अविदात साडू आ तो पिंडी ताई सोलंगा राह च एक तवज्जो सूफी तवज्जो राह चाई पोल एक डठी हुई तो टांगे आधा कोचवान पीडे होके बव्या है, डठी हुई पोल आ गई है। मैं सुनिया यू टर्न लाऊंगा पीडे होके बव्या है। थोड़ा भी जे ते कोई जंप लगे तुसी किसी होर दी जोड़ी जा पाउंदे आ। असी मुड़ वेदे रहने आ फत्ता हाथ नमाज इदा पढ़दा पता नहीं लाग किदा गया, मुतल्ली भी इत्थे ही होंदा पता नहीं टोर के दे गया। मैं भाई हुण जंप लगू है तवज्जो मेरे अल करे। मैं गल मौला हुसैन दी सुबह अल्लाह बोल लेना
پاک زہرا دی علی دی شادی ہوئی ہے اور دنیا والے گل مکا نہ چھڈنا دولے جیا دولہ کوئی نہیں دلہن دی کائنات بھی دلہن کوئی نہیں اور تسی تھکے بیٹھے ہو سبحان اللہ بول لو اور دولہ بھی بے مثال ہے اور دلہن بھی بے مثال ہے دولہ رب دے گھر جمعے ہیں جشن مالود کعبہ ہے تو کنریاں نچا کے اور پرست مار کے اور شرنائیاں چھڑ کے جشن مناؤں ہے سنی علی دا قرآن پڑھ کے علی دا جشن مناؤں ہے اچھاوان علی کعبے دے گھر جمعے ہیں علی رب دے گھر جمعے ہیں زارہ محمد دے بیڑے جمعے ہیں دولہ بھی بے مثال ہے طلحان بھی بے مثال ہے نکاح خان دی واری آئیے صدقے نہ جاں ٹھار نہ جاما نکاح نبیان دے امام آپ پڑھا ہے نعرہ مانو لبیک دا نعرہ نعرہ تکبیر